أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين والله يحب المحسنين نزل على محمد وهو الحق إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد معزز آمین حضرات، بیٹا آپس میں باتیں نہ کرو، یہ بچوں کو سمجھائے ذرا، چھوٹے بچے ہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے۔ درود و سلام تاجدار مدینہ سروہ قلب و سینہ ساقی کوثر شافی محشر ہادی رہبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رشد و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد الاسمی والحسین مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ، سب کہہ دیں صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی ہن گنت لا تعداد رد ذرات نو زیادہ، پانی دے قطرات نو زیادہ، درختان دے پتیاں نو زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس نو زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ معزز آمین حضرات، اس جہانیہ شہر کی یہ سبزی منڈی میں، فروٹ منڈی میں یہ پروگرام ہے۔ میں دعا کرتا ہوں اللہ جتنے لوگ یہاں روزگار کمانے کے لیے دکانیں بنائیں، اللہ ان کے رزق حلال میں برکت کا نزول فرمائے۔ التاجر الصدوق الامین تحت ظل العرش، ایماندار تاجر اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا۔ اور خوش قسمت انسان ہو جنہوں اللہ تجارت دیندہ ہے۔ نوکری نالوں 9 حصے اللہ پاک نے تجارت ویچ برکت رکھی ہے۔ انبیاء نے تجارت کی تھی، اولیاء نے تجارت کی تھی۔ آج مساجد کے علماء کرام معاشی طور پہ مضبوط کیوں نہیں ہیں اور ان کی آواز مضبوط کیوں نہیں ہے؟ وہ بیچارے مسجدوں میں 10-20 ہزار تنہا لیتے ہیں اور مسجد کے مکان میں ایک کمرہ ہوتا ہے، اس میں زندگی بسر کرتے ہیں، ان کے بچے مولوی نہیں بنتے۔ کیوں؟ کہ ہمارے باپ نے تو ایک کمرے میں ساری زندگی گزار دیتی، تے اسی تے اچھی سوسائٹی دے ممبر بننا چاہنے ہیں۔ اور مولوی صاحب نے بھی جناب مسجد دا مینار 150 فٹ بنایا، تے مراب تے شیشہ لوایا ملتانی، تے مسجد جگ مگ کرائی،
تے اپنی اولاد واسطے اپنی جماعت کو 5 مرلے دا مکان نہیں بنوا سکیا، اور پھر جماعت ایسی صلہ رحمی علی تیار کیتی 20 سال جمعہ پڑھا کے کہ جے مولوی صاحب دا کفن بھی میلا نہیں ہویا تے انہوں نے مولوی دی بیوی تے بچیاں نو کہا چلو مکان ویلا کرو اسا نواں مولوی رکھنا ہے۔ بتا 20 سال دی صلہ رحمی تے سخاوت تے جناب مولوی صاحب نے جڑا لوکاں نو دین سنایا، انہاں لوکاں تے 20 سالاں دا اثر اے آ کہ جس مسجد امام نے 20 سال دسیا کہ غریباں نال پیار کرنا، یتیماں نال پیار کرنا ہے، تے اسے مسجد امام دے بچے تے بیوہ عورت نو جناب جی باہر کر دیتا، عدت بھی پوری نہ کرن دیتی گئی۔ تے میں نو دسو آج لمحہ فکری ہے کہ پھر علماء کرام حق کیویں دسن گے؟ ہر عالم نو چاہیے کہ مسجد دی نکر تے ایک دکان بنائے، عالم دا اثر ہوندا ہے پورے گاؤں دے اندر لوگ محبت نہ دے کول سودا خرید دین کہ ساڈی مسجد دا امام ٹیلر ماسٹر بن جے، نال درزی بن جاوے، ٹیچنا بیلا نال نمازاں پڑھائے، جمعہ پڑھائے، دین دسے تے نال اپنا کاروبار کرے، تے جدو مولوی دی معاشی حالت مضبوط ہو جائے گی تو انہوں ڈر نہیں ہوئے گا کہ مینوں مسیتوں کڈ بھی دین تے میں جناب اعلیٰ ہور مسیتے چلے جاؤں تے میرے بچے نہیں رلن گے، تو وہ پھر گل کھڑکا وجا کے کرے گا تے مسجد والے بھی ادھنا گل سوچ کے کرنگے کہ اے اپنا برسر روزگار ہے، کسی دا محتاج نہیں، تے گل انہیں محمد مصطفیٰ دی دسنی ہے، تے پاویں کوئی ناراض ہوندا تے ہو جائے تے پاویں خوش ہوندا تے ہو جائے، مگر آج لمحہ فکری ہے کہ اسی تجارت نو ترجیح نہیں دیندے۔ آج جننے منڈے میں جب پجے پھر دے رہندے نے MP MN نے، مگر او جی مینوں نوکری دو جی سرکاری نوکری دو، ادم کھیتی مدم بپار، نکھد نوکری پوکھ روے سر تے ہمیشہ سوار۔ اے سیانیاں دیاں گلاں ہیں، نوکری بندے دی زندگی جڑی ہے وہ محدود ذہن بنا دیندی ہے کہ مینوں 50,000 تنخواہ ہونی ہے، وہ دے چ میں آ کرنا ہے تے پینشن ہونی تے میں آ کرنا ہے، تے تجارت بندہ لگا روے تے کسے سال اللہ اینا نفع دیندا ہے کہ ساری زندگی دے تونے تو بجاندے۔ تو کتنے تسی دوست اس منڈی چاہے میں گل ویلے دی کرنا ہونا پھل موسم دا ہوندا ہے۔ میری عادت میں معاشرے دی اصلاح جس طرح دے حالات ہوندے نے لوگ میں اس حالات نہ گفتگو کرنا ہے، اور جتنے تسی آئے جے اپنے بچیاں نو تاجر بناؤ، تعلیم بھی دو۔ تسی نوٹ کیتا ہے سنیارے دا پتر سنیارہ بندا ہے، سیاستدان دا پتر سیاستدان بندا ہے۔ ہاں جی آج کتنے مسلمان وکیلان دا منڈا وکیل بندا ہے، صحافی دا منڈا صحافی بندا ہے، جج دا منڈا جج بندا ہے، جرنل دا منڈا جرنل بننے دی کوشش کردا ہے، پولیس والا دا منڈا پولیس والا بننے دی کوشش کردا ہے، تاجر دا منڈا تاجر بننا کوشش کردا ہے۔ آج مولوی دا منڈا مولوی بننے واسطے کیوں نہیں تیار؟ کیونکہ مولوی نے اپنی اولاد نو سوسائٹی دا ممبر ہی نہیں بنایا۔ مسجد دے میں جا کے تسی مولویاں دے مکان ویکھو، جیڑی شے مسیتوں تھلے وادی ہے اوندے اوتے مولوی دے کمرے چلائے ہو۔ ایک متنجن چول ہوندے نے جردہ 7 رنگ دے، تے مولوی دے گھر چ بھی 7 رنگ دیاں ٹیلاں لگیاں ہوندیاں، جڑی ٹوٹی تھلے وادی اوتے مولوی دے گھر لائے۔ تے 20 سال مولوی جمعہ پڑھاوندا اس پنڈ چ، تے پنڈ پورے چ انہوں کوئی رشتہ دین لئی تیار نہیں ہوندا کہ تیری دھی جوان ہو گئی، تیرا پتر جوان ہو گیا، وہ رشتہ اپنی برادری چ لبدا جا۔ اس دی وجہ کیا ہے کہ مولوی صاحب نے تجارت نہیں کیتی۔ آؤ میں گل تجارت تو شروع کراں، تھوڑی جی کچھ لاؤ نظر۔ عرض کرنا چاہ رہے ایمان تازہ ہوئے، اللہ راضی ہوئے، میرے کملی والے محبوب دی عمر 16 سال ہے، تے کملی والے نے فرمایا عرض کیتی چاچا میں تجارت تے جانا سردار ابو طالب دے نال، 16 سال دی عمر میرے مصطفیٰ دی ہے، تے میرے نبی تجارت واسطے جا رہے نہیں، تے رستے دے اندر ویکھدا کی پیائی راہب جناب اعلیٰ بیٹھا ہویا میں، میرے نبی کریم دی سواری آ رہی ہے، جدروں وطوہا دے چرے والے واللیل دیاں زلفاں والے، ماں زاغ دے کاجل والے، عالم نشہ دے سینے والے، حلیمہ دے راج دلارے، احمد دے مجتبہ محمد دے مصطفیٰ دی سواری آ رہی ہے، تے راہ ویکھدا پیا وے میرے نبی دی سواری جدروں گزر دی پئی ہے، تے آسمان دیاں بدلیاں سایہ کر دیاں پیاں نے، تے جدر راہ نبی ویکھدا پیا وے میرے نبی نو درخت چوک چوک کے سلام کر دے پے نہیں۔ کون کہتا کہ نبی نو اپنے وڈے پرا ورگا من دے؟ نانا اسی مصطفیٰ نو کی مننے آؤ، یوں تو سارے نبی محترم ہیں، میرے آقا کا منصب جدا ہے، ان کے رتبے کی حد کیا
بیاہوں میرے آقا کا رتبہ جدا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے عبد الرحمن صابی سے سنا ہے عبداللہ بہاول پوری سے پڑھا ہے ناصر مدنی ابھی ہی کہا ہے ایک اللہ ہی ان سے بڑا ہے ایک اللہ ہی ان سے بڑا ہے ساری دنیا بڑی شان والی ہے پر میرے نبی دی شان زلفان چھلے چھلے ساری دنیا بہو سونی پر میرے مدنی تو تھلے تھلے ساری دنیا ہی بڑی سونی پر میرے نبی دا شان بہت اونچا ہے حضور دی عزت ہی بڑی سونی راہب نے ویکھیا جدھر نبی کریم جا رہے نہیں آسمان دیاں بدلیاں سایہ کر دیاں نہیں جتھوں لانگ دے پہنے درخت چوکے سلام کر دے پہنے میرے نبی کریم نو ماننے والو مکے دے اندر بھی ایک مسجد شجرہ وے جان دے جے او دا نام کیوں رکھیا گیا وے عرض کردہ پیا میں وہ میرے نبی نے ایک درخت نو آواز ماری سی وہ درخت تر کے میرے محمد دے قدمہ چاہ گیا سی وہ درخت نبی پاک دے طور کر کیا گیا درخت بھی حضور دا ادب کر دے ایک بندہ باہر جایا بچے ان تے اندر لیا ہو جڑے باہر گلاں کر دے پہ ایک سارے انہوں لیا تے لیا جے تیرے کو آجے نہ سامبے گا تیرے کو اپنے بھی نہیں سامبے جانے گا لیا لیا میرا چان میرا مکھن میری ملائی انہوں لیا ہی ادھر آجو آجو ادھر کارماون ستاؤں دے جلسے مولیاں ستاؤں دے جے حکومت کسانہ ستاؤں دی پئی ہے جلدی آجا جلدی جلدی اللہ جاندہ ایمان تازہ وے اللہ راضی ہوئی سنیے ذرا تیان میرے نبی کریم دی شان دا کیا کہنا ہی درخت چوکے سلام کر دے پہنے تے آسمان دیاں بدلیاں ہوتے سایہ کر دیاں پیانے جدوں ودوہا دے چرے والے عزیزان من میرے امام عالی مقام دے نانا جاندہ کلمہ پڑھنے والے میرے مدنی کریم آقا دے ہوتے جڑے والے درخت سایہ کر دے پہنے حسین دا نانا آریا وے ودوہا دا چرہ لے کے تے راہب نے چرولے مصطفیٰ دا مکھڑا تکے آئی تے آن کے آندہ کافلے آلے ہو آج میرے کرتاڑی دعوتے اگے بھی کریس دا کافلہ لنگ دا سی ملک شام دے اندر جان دا سی مگر عزیزان من کدی اس راہب نے پھوکا پانی نہیں پوچھی آؤ کدی پھوکی لسی نہیں پوچھی تے آج سارے کافلے آلے نو کہندہ ہے میرے کرتاڑی روٹی ہے دعوت کھا لے آجے جیم جنہ دے کر درویش کھاون تے پھر اتے غریبی نے آمنا کی جتے ہوندیاں سندیاں نہ ہوئے اتے رحمت نے پھیرا پاونا کی جتے اے کرسیاں لا تسا نواں رواج کڈے آئی اگے ایتھے کلین تے بندے میرے کول بہندے تے میں انہاں نال ہور خوش ہو کے گفتگو کردا 900 میل تسی میرے تو بندے دور بہاتے نے جویں مریم نواز خطاب کرنا ہی ہے بھی مینوں انہاں بندیاں تو کی خطرہ ہے اچھا میں تانوں ایک گل دسن لگا آ جڑے تہاڈیاں کرسیاں دور لائیاں نا میں ایک پولیس والے نوں پوچھیا بھی جتھے بھی آ لیڈر آوندے نے تسی کرسیاں دور کو لاؤندے کہندے اسی پہلے جُتی سٹ کے ویکھدے ہاں بھی اتھوں تک پہنچدی اللہ چلے او سیاسی لیڈر ہوندے اسی تے تہاڈے مولوی بھرا تے سانو تہاڈے تو کی خطرہ تے تانوں ساڈے تو کی خطرہ شکر ہے یا اللہ میرے کہن تو بنا انہاں کرسی چھڈی ہے نہیں تے نواز شریف والی کرسی تے اودی تھی بہ گئی ہے نواز شریف ویلا بیٹھا ہے اللہ اکبر لے بھی دل جت لیا قسمیں جانیاں لے ہو تسی آج میں پہلا مجمع ویکھا جڑا بنا کہن تو کرسیاں چھڑ کے میرے کول آ گیا آئی سلوٹ یو کہنا لو یو قسمیں اللہ سونیاں
इन्हां ने कुर्सी छड्डी तो इन्हां जन्नत दियां कुर्सियां अता फरमा। मेरा भाई बिलाल अल्लाह तेन उम्र च बरकत पाए। ये तेरा 500 अल्लाह लेखे लाए ते तेरी बुढ़ी को अल्लाह तेरा खर्चा घट कराए। मैं दुआ ही दे सकदा और मैं कदी थोड़ियां कुर्सियां नेड़े लाए हो ना। आ जाओ माशाल्लाह करीब आए। ओ पुत्रो तुसी वड्डे बंदियां नूं कुर्सियां दिया करो, इधर आओ, आ जाओ मेरे करीब आ जाओ सारे। माशाल्लाह आपां कुर्सियां करनियां की। हाँ एक कुर्सी ने पुट्टो फाए लवाता। हाँ जी बेनजीर मरवाती इस कुर्सी ने। हाँ माशाल्लाह अल्लाह बरकत दे। ऐंदे चंद तुरे आउण मौलवी बुढ़े नहीं हुंदे। माशाल्लाह अल्लाह बरकत दे। अल्लाह मेरे चन्ना नूं सेहत वाली जिंदगी देवे। देखो ना मेरे चन्न आ गए ने छड़ के कुर्सियां एंड ते बैठे सी। अल्लाह तुहानूं बरकत देवे पुत्रो। मेरा चन्न अल्लाह तुहाडी याती करे। जिन्ने बैठे पुत्र साइड ते बैठ जाओ। हर्ज करना चाह रहा ईमान ताज़ा हुण जलसा फब्या मेरे लागे आ गए ने। वेखो गल भी हुण समझ आएगी। जिन्ने कदी फोकी लस्सी नहीं पियाई उन्हें भी रोटी खवाई। एदा मतलब है इकराम कर देने कि आओ जी बैठो पानी पियो। साडी कौम एडी अंतरी है वो जमात वाले कहते ने खाओ पियो फिर भी उन्होंने ले तबलीग काफरां करो। वाह बई वाह। वो चलिया अपना खांदे अपना पींदे ने फिर भी तू उन्होंने बुरा कहना। वो तेनू नेकी दी दावत देंदे अपना जान अपना माल अपना टाइम लाउंदे। इत्थे जिन्नू कहिए ना तबलीग करिए नहीं तबलीग काफरां करो अई तो मुसलमान। मैं कहा ठगी तू मारे तबलीग काफरां करिए। आ मंडी है ना इत्थे तुसी पेटी ले लो एक किन्नुआं दी ते जेड़े उतली तैच किन्नों ने आखिरी तैच कट दो मैं लाख रुपया नाम देना ते फिर तबलीग ते करनी पैनी। साडे ते अल्लाह माफ करे हर शह 2 नंबर वेच के भी आंदे ने असी आशिके रसूल। हाँ उत्ते लिखे आंदा मन गशा फलई समिना जिन्हें मिलावट की मेरे नबी दी उम्मत चो नहीं ते करी भी आंदे करी भी आंदे। जिथे होवे एक कमला उन्होंने समझावे वेड़ा जिथे होवे वेड़ा कमला उन्होंने समझावे केड़ा। इत्थे मां भी अन्नी धी भी अन्नी पुत भी अन्ना अन्ना जवाई ते रब ने सानू भाग लाया अगों नौ भी अन्नी आई टब्बर ही अन्ने आंदा। इत्थे 2 नंबर चीज़ां बेचते ने वो एसी छापा मारता है वो सील कर जाता है वो जुर्माना भर के फिर वो दुकान खोल लेंदा। हो रहा इंज कि नहीं हो रहा? तो फिर की इस मुल्क दे विच कानून आ साडे मौलवियों का परचा करके ना पुलिस उस वेले लै जाती। तो मैं मौलवियों नूं आना तुसीं बेजबान जे स्पीकर अगे बोलते जे जज अगे भी बोलो कि जज साहब असी तो सिर्फ दीन सुनाया है तो स्पीकर का परचा हो गया है तो सारे इश्तिहारी फड़े गए ने जिहड़े अही रह गए सा। बोलो भाई इश्तिहारी सारे उंज ही भजे फिरदे ने डकैतियां करते हैं लोगों लुटते हैं और धमकियां लाउंदे ने उन्होंने फड़दा ही कोई नहीं। उच्ची बोलो। ते पुलिस वाले एडे वली अल्लाह ने मौलवी का परचा अज होया है उन्होंने ईशा की नमाज ले चुप लेना। वाह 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 मौलवी साहब जी इंज हो रहा कि नहीं पुत्र गल सुनो इंज ही हो रहा है। जिन्ना मर्जी इस मुल्क च जुर्म हो जाए इश्तिहारी भजे फिरदे ने। और एक स्यापा साडे मुल्क च हो रहे जिहड़ी पार्टी हुकूमत च हुंदी है ना उहदे बंदियां दे परचे हो भी जाण उन्होंने फड़दा ही कोई नहीं। ये जे जमहूरी मुल्क ते दूजी पार्टी का भावें झंडा ही ला लो ना अंदर दे दो फड़ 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 फड़। वाह बई वाह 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 ये इंसाफ है। इंज कौमां तरक्की कर दियां इंज कौमां चलदियां ने। एक ही सब में खड़े हो गए महमूदो अयाज ना कोई बंदा रहा ना कोई बंदा नवाज। ऐ मेरे मुहम्मद दा इंसाफ सी मेरे नबी दा तय करदार। इत्थे ठगी मारी जांदे ने तबलीग काफरां करो। वो सानू भाई तुहानू तबलीग करने की लोड़ की तुसीं ठीक हो जाओ। जिन्ना चिकर तुसीं ठगियां मारनियां ही तबलीग करनी मौलवियों का काम ही तबलीग करना। बल्कि शरीयत ने तो क्या सुबह उठ के जड़ा बाप अपनी बीवी अपने बच्चे अपने पोतरे दोतरे नौवां नूं नहीं कहता कि उठ के नमाज पढ़ो अल्लाह सारी जिंदगी उसकी दुआई कबूल नहीं करता। आज कितने बुजुर्ग ने जड़े सुबह उठ के अपनी औलाद नूं कहंदे ने उठ के कुरान पढ़ो नमाज पढ़ो कहंदे कोई नहीं। नेकी की दावत देंदा ही कोई नहीं सुबह उठ के। आज नेकी की दावत देने वाले बहुत कम रह गए लोग। अमर बिल मरूफ व नही अनिल मुनकर नेकी की दावत देने वाले बुराई से रोकने वाले बहुत कम रह गए। इत्थे तुसीं वेख लो बेटा बैठ जा आ बंदा बुढ़ी नूं कह देवे ना भी तू नमाज पढ़िया कर तो आंदी वेखिया तू एडा हाजी नहीं भैणा उन्हें तेनू नमाज की दावत दी उन्हें तेनू की फट मार दिता।
किन्ने बंदे वादा कर दो कि असी नेकी दी दावत दवा करांगे, कोई मन्ने या ना मन्ने। चुको हाथ चुको माशाल्लाह। एक अपनी बुढ़ी वालों भी चुको, उन्होंने भी कहना नेकी दावत देनी माशाल्लाह। जेड़े रंडे ने वो भी चुक लो। साडे मुल्क दा नवाज शरीफ भी वंडा, जरदारी भी रंडा, शेख रशीद होंजी रंडा, उन्हें तो किया ही नहीं कर। तो अज किन्ने बंदे वादा कर दे कि असी दीन दी तबलीग करांगे, कोई मन्ने या ना मन्ने। हदायत किदे कोल है? सारे बोलो हदायत किदे कोल है? हदायत अल्लाह दे कोल। डरिया ना करो, परेशान ना होया। मैं हुण कदों दा तबलीग करना, मैनू 27 साल हो गए ने, ते मैं मौलवियां नाल टक्कर लई, हुकूमतां नाल टक्कर लई, ते सिर्फ कादे लई लई है? सिर्फ इस्लाह दी गल करना। उच्ची बोलो, सिर्फ की करना है? इस्लाह दी गल करना। ना मैं कदी डंडा फड़िया, ना सड़क ते बैठा, ना एहतजाज किया, ना कदी हुकूमत नूं वायलेशन की, ना कदी मैं किसी दी गड्डी दा शीशा तोड़िया, ना मुंडिया नूं कदी क्या मुल्क साड़ दो, ना मुंडिया नूं कदी क्या ओनू फड़ लो, ओनू फड़ लो, क्या ही नहीं कदी। क्योंकि अमन वाले बंदे ते मुल्क दी चिड़ी भी नहीं मरन देंदे। अज जमात वाले बेली बैठे ने, वेख लो जिथे आफत आउंदी है सब तो पहलों पहुंचते। तो की वजह है कि अमन की दावत देने वाले बंदे बोलो किसी को बेसकून वेखना चाहते नहीं वेखना। जेड़े वाले जनाबे वाला कमली वाले महबूब दा काफला पहुंचा ते राह वेख के आंदा है ताड़ी रोटी मेरे वाले। ते सारे काफले ने क्या एक शरत ते रोटी खान जावांगे। काफले दी राखी मुहम्मद करीम बैन, क्योंकि ये जिहा सादक भी कोई नहीं ते अमीन भी कोई नहीं। ये नहीं क्या यतीम समझ के इनू इत्थे बाजी है काफले ते। उन्हें आख्या ये हुंदियां साडे माल नू किसे हाथ नहीं लाउणा, इन्हें माल विच हेरा फेरी भी नहीं करनी। ते साडे मुंशी जिथे बह जावन 6 महीनियां च मुंशी मालक हुंदा ते मालक मुंशी हुंदा है। आदे सुभान अल्लाह, वाह भाई वाह, अल्लाह अकबर। अल्लाह ना हेरा फेरियां करया कर, रब रहमतां बरकतां ठा लैंदा। जिथे नीयतां दे विच खोट होवे ओ चुगा खैर नाल नहीं वसदा। जिथे विच भरावां दे फोट होवे रब कदी भी नहीं उथे कर्म करदा। जिथे वसदा नित दा सोट होवे उस आवाज विच नपाओ नहीं हुंदा। जिथे गल गल नाल चोट होवे अल्लाह अकबर। अल्लाह मेरे नबी करीम काफले दी राखी बैठ गए ते राहब रोटी पका के बैठा है ते सारे लोकी बह गए ते आंदे ने राहब जी रोटी खोल दे। ते आंदा है पहली जंज जड़ी लाड़े तो बिना आन के बह गई है। अल्लाह अल्लाह बुजुर्गां दी उम्र च बरकत पाए। कहंदे पहली जंज लाड़ा घर छड्ड आई ते जंज इत्थे तोर आई। कहंदे ने रोटी जिहदे लई पकाई ओ सूरत कित्थे? जिन्नू वेख के पकाई है ओ ते सोहना मुखड़ा विच नजर नहीं आउंदा। तो आंदे जी सरदार अबू तालब दा भतीजा है, अल्लाह उम्र च बरकत पाए। सरदार अबू तालब दा भतीजा है ते असी समान दी राखी पाए आ। ओदे जिहा सादक भी कोई नहीं ते अमीन भी कोई नहीं है। ते अहीं जड़ा नोट पूरे जानिया च ना चले असी मसीते जुमे च चला उन्ने। अक मसीता वालों पूछ लो वो जो जानो तक्के नोट मसीते लोग दे जाते। क्यों जी? जेली नोट चला जाते। अब मैनू कई ना जेली लोग दे जाते। अल्लाह अल्लाह हदायत नसीब फरमाए। कहो आमीन कहो ना। मैं अपनी गड्डी दे विच उत्ते रखे ने, उन्होंने मैं किसी को देन ही नहीं देंदा तो गड्डी दे विच मैं रखी जाना होना। मैनू बंदे आंदे सांभन को दे, मैं कहा मैं क्यामत नूं विखाउणे ने, कल्ला इन्नियां नेकियां लै दे। वो किन्ना मजमा बैठा है, तुसी भी कोई अल्लाह ते सुट दिया करो गल। कई बंदे अल्लाह माफ करे अपना जोर ला के ना गालां गुलां कढ़ के फिर आंदे ने मेरा तेनू सबर ही। अब बुढ़ियां भी जो लड़ के थक जाना फिर आंदियां मेरा तेनू सबर। एक कादा सबर? सबर ते ताकत हुंदियां किसी नू माफ करिए, उन्होंने बर्दाश्त करिए, इनू सबर कहंदे। उची बोलो इनू सबर कहंदे। मैं अज आया तुहाडे शहर जानिया, मैं इन्ना ऑपरेशन करना है कि तुहानू समझ आ जानी भी नासर मदनी आया सी साडे शहर और सानू एक एक गल नखेड़ के दस के गया। वो कहन लगे कि उहदे जिहा सादक भी कोई नहीं ते
تے ساڈے ایتھے گھراں چ بال سبزی لین جان تے وچوں اللہ جاندا پھٹی لا لیندے تے پھر آندے اہی مسلماناں دے بچے ہوئے اتھوں تک ماندار ہاں سکے پیو نو منڈے اپنی پوری تنہا نہیں دس دے وہ دس دے نے پوری تنہا نہیں دس دے تے پھر کادے اسی صادق امین نبی دا کلمہ پڑھے ہے ساڈا نبی تے صادق بھی سی تے امین بھی سی قرآن کہندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اللہ کریم نے فرمایا خالق کائنات دا قرآن دا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ سنال کے کائنات نے فرمایا بے نیاز دا قرآن یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین فرمایا ایمان والے اللہ تو ڈرنا ہی سچیاں تے سدھیاں گلاں کرنیاں تے سچیاں دے نال مل جانا ہی خالق کائنات نے بے نیاز نے فرمایا اللہ دا قرآن سن دے جانا واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا ابراہیم راست باز سچے نبی سن آج کنے کو مسلمان سچ بول دے ایت موبائل جھوٹاں دی پنڈ نال لئی پھر دے آؤ بندہ سڑکوں پار کھلو کے ادھر کسی نو ویکھ کے فون کرے نا کتھے ہیں ویکھ لا پت ویکھ لا فون بھی ویکھیا کیڑا ہے ایہو جے بندے پول تے کھلو کے تھلے ویکھن تے ادھی دنیا بھی کھلو کے ویکھن لگ پیندی بھی تھلے کی ہویا ہے تے ہوندا ککھ وی نہیں ہے کی لبا تینوں اوتھوں ساڈے ملک دے اللہ معاف کرے اگلے دن میں ایک جلسے چ گیا اوتھے ایک منڈا نہ مینوں بھج کے آن کہندا جی میری جُتی نہیں لبدی تے میں بہت بہ جا ساڈے صدر نو اپنی بڑی دے قاتل نہیں لبے تینوں جُتی دی پئی ہے 2 ورا صدر ہویا انہوں قاتل نہیں بے نظیر دے لبے تے بیٹھ جا پترے دے پیچھے نہ ویکھیا کرو میں گل صحیح کہی سی تے تسی کیڑے پاسے تر پے ادھر ویکھو پتر بیٹھ جو نیچے بیٹھ جو اللہ جاندہ کتنے پیارے لفظ سن جا رہے ہیں لفظ سننے والا ہی میرے نبی کریم نو ماننے والو جھوٹ تو بچو تاج رہو سچ بولیا کرو تاڑیاں دکاناں دیاں لوکی مثالاں دیا کرنگے فلانے دی دکان تے جانا ہے سودا جو دسدا او نکلدا وے اج منڈی جہانیاں دے وچ ناصر مدنی آیا ہے ربو ہی منڈی دے وچ نہ جلسہ رکھ لیا تے موی گلاں اس ویلے دیاں کرنا انہاں وے میرے بارے مشہور ہے کہ اصلاح معاشرہ تے گفتگو کردا وے مسلمان لوگوں کسے نو کہیے مسلمان ہو جاؤ وہ چھتی مسلمان نہیں ہنداؤ انہوں مسلمان بن کے وکھاؤ کلمہ پڑھ کے مسلمان بن جائے گا صحابہ چل دے پھر دے مسلمان نبی چل دے پھر دے مسلمان اسی اللہ جاندہ زبانہ نل پلا پکا دینے آؤ میرے نبی کریم قافلے کل بیٹھے نہیں میوی راتے آن نل جتھو شہ لبے اسے والے اعلان کر دیا کر میرے نبی دے دور چک بندے نے مندری پائی سونے دی تے نبی پاک نے فرمایا تینوں میں جہنم دی آگ دے ویچ تیری انگلی ویکھ دا پہ آئی اس صحابی نے مندری لائی تے انج مسجد نبی دے بار سوڑ دیتی تے کٹے ویچ مندری پئی ہوئی ہے میرے نبی دے دور دے اندر وہ مندری پئی رہی کسے نہیں پھڑی حضرت ابو بکر صدیق دا دور آیا 2 سال 3 مہینے 10 دن پئی رہی کسے نہیں پھڑی حضرت فاروق اعظم دا دور آیا 10 سال پئی رہی کسے نہیں پھڑی حضرت عثمان غنی دا 12 سال دور خلافت ہے اس دور خلافت تک مندری پئی رہی کسے ہاتھ نہیں لایا ایک صحابی آندا ہے اپنی بیوی لی لے جاؤ تیرے بچیاں دے کام آئے گی تیریاں تیاں دے کام آئے گی کہندا میں او شے نو گھر لے جانا تے پھڑنا پسند نہیں کردا جڑی میرے محمد نو اچھی نہیں لگی
سیدہ فاطمہ تو زہرا دا باغ لے کے کی کرنا ہی جن اپنیاں مندریاں بھی پھڑنیاں پسند نہیں کیتیاں کتنے دوست باپ بیٹھے جے نبیاں دا سردار نو منن والے امام الانبیاء دا کلمہ پڑھن والے آئے جے بیٹا نیچے بیٹھ جاؤ کملی والے محبوب دا کلمہ پڑھن والے آئے اج میں تانوں سوچن تے مجبور کر جاواں گا کہ شان مصطفیٰ نبی دے یاراں دا کردار کیسا ہے اج ہر گل چ مصطفیٰ دا فرمان چھڑدا پیاویں انہاں لوگاں دا ایمان کیسا ہے تو جمعہ پڑھ کے نکلیں 1000 دا نوٹ پیاوے تو تے پیر رکھ لینا پوچھئے تینوں کی ہویا میرا پیر سوں گیا ہے اے نہیں پتہ ایمان سوں گیا وے تو 1000 دا پان لین جائیں تینوں کوئی 100 ود دے دے وے تو ویرا 10 100 نو 100 دے وچ رلا کے حرام کر لینا دکاندار نو کدی 100 واپس نہیں کیتا تیرا 100 میرے ول ود آ گیا وے کدی تو کسے دا ود آیا واپس نہیں کیتا کہ بھائی تیرے پیسے ود آ گئے نہیں اپنا ایمان بناؤ میرے سونےوں دوستو میرے بزرگوں انج دا ایمان بناؤ حضرت امام احمد ابن حنبل دا دور ہے امام احمد ابن حنبل دا دور ہے تے کالے جے رنگ دی بی بی ہے انہیں چھوتر کتے ہیں حضرت امام احمد دا دور ہے 10 لاکھ حدیث رسول دا حافظ امام ہے تے جا کے کہندی ہے وے پتر احمد مینوں مسئلہ دسنا میں سوتر ویچ دیے میں 10 کے ویچا دن دا کتیا رات دا کتیا وے اوے منڈیاں چ دڑے نہ ماریا کر جنساں رلا کے نہ ویچیا کر کٹ نہ تولیا کر جھوٹ نہ بولیا کر جے منڈیاں چنج دی تقریر نہیں کران گے منڈیاں والیاں نو دین کون سمجھاوے گا کیونکہ بندے کدی کدی قابو آندے نے تے ناصر مدنی چاہندا ہے مسئلے ہی انج دے کر کے جاوے میرے تاجر بھرا بھی آئے نے زمیندار بھرا بھی آئے نے اللہ اکبر اللہ اے جناب اعلی سوتر دیاں ٹیاں نے تے لے کے بی بی بیٹھی ہے امام احمد بھی رو رہے نے امام دے شگرد بھی رو رہے نے آندی وے پت میں مسئلہ پوچھیا تو رو رہے ہمیں آندی نے اماں آج پہلا پتہ لگا ہے کہ امام احمد تو زیادہ بھی زمین تے کو اللہ تو ڈرن والے واسدے پہنے کالج رنگ دی بی بی ہے نہ ایم اے کیتا نہ بی اے کیتا نہ پرائمری نہ میڈل تے نہ 5 کلاساں پڑھیاں نہ کچی نہ پکی نہ دجی نہ تیجی نہ چوتھی بیرا پینڈ دی ان پڑھ عورت تے سوتر دیاں ٹیاں لے کے امام صاحب کو گئی ہوئی ہے حضرت امام احمد ابن حنبل اللہ اکبر اللہ میرے ویرا موبائل چھوڑ اور گفتگو سن ذرا دھیان نال نبیاں دے سردار دا کلمہ پڑھن والے جے ایک ایک لفظ سنیا کرو اللہ اکبر ذرا ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے نبیاں دے سردار دا کلمہ پڑھن والے بیٹھے جے اے بی بی کی کہندی ہے وے پتر رویاں کیوں ہیں آندے نے اماں مینوں 10 کیڑی شے نے تینوں میرے کول لے آندا ہے دنیا چاندی وے پتر راتی مینوں نیند نہیں پیندی کتے اللہ قیامت نو پوچھنا لے تو دسیا کیوں نہیں سی آ دن دا کتیا رات دا کتیا ہے آندے نہیں اماں دن دے کتے تے رات دے کتے چ کو فرق ہے آندی پتر بڑا فرق ہوندا ہے رات دیوے دی روشنی چ کادیاں گنڈاں رہ جاندیاں صفائی نہیں ہوندی سویرے سورج دی روشنی چ کادیاں تے گنڈاں نہیں رہندیاں تے سوتر چ صفائی بڑی ہوندی ہے تے آندے نے اماں دنیا دے تے تینوں کیڑی شے نے میرے کول لے آندا ہے آندی وے پتر مینوں راتی نیند نہیں پئی کتے قیامت نو جواب نہ دینا پے جے تو بندیاں نال دھوکھا کر دی ساں اکو جی شہر لا کے ویچ دینی ساں آندی مینوں خطرہ پے گیا ہے نہ ماں نے چوری کیتی نہ ٹھگی ماری نہ کسے دا حق ماریا نہ کسے دے گھر ڈاکا ماریا ہاتھ دا کتیا سوترے اینو کہندے نے وامتاز الیوم ایھا المجرمون اینو کہندے نے مالک یوم دین کہ قیامت دے دن تے جنہ دا یقین ایمان ہے کہ اللہ نے حساب لینا ہے حکیم الوزن بالقسط ولا تکسر المیزان وَتَرَى النَّاسَ سُكَارَى وَمَا هُمْ بِسُكَارَى وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ
نیند او دن ایڈا دردناک انج لگے گا جویں ہوشاں اڈیاں نے او دن دودھ دا دودھ پانی دا پانی ہو جانا ہے میں ایتھے رو پیاویں اس مائی دا ایمان ذرا سن کے اینی ایماندار امام احمد آندے نے بی بی دس کے ویچیا کر لوکاں نوں رب ایک جنت دوے گا والی من خاف مقام ربی جنتاں جڑے اللہ تو ڈر دینے اللہ دو جنتاں تیار کیتیاں ہوئیاں نے تو بجلی ڈائریکٹ بال کے مسئلے وضو دے پوچھ دامیں جڑا بندہ بجلی ڈائریکٹ بال دائے وہ وضو نام ہی کرے انہوں کوئی لوڑ نہیں غسل نام ہی کرے کوئی لوڑ نہیں نائے کوئی لوڑ نہیں کیونکہ پلیت ہے پانی طہارت حاصل کرن لی استعمال کیتا جاندا ہے جدو پانی چوری دے بجلی نال کڈیا ہے پھر طہارت کیویں ملے گی لا مسجد و سسا لتقوی مسجد دی بنیاد بھی تقوی تے وضو دی بنیاد بھی تقوی واسطے کہ بندہ با وضو ہوئے تے آندہ میں پریزگار ہیں جڑا بندہ چوری دا مال لیا کے کھاوے وہ دی رزق حلال ہی نہیں تے عبادت کا دیئے تے وضو کا دا تے غسل کا دا ہے